تے ساڈا ہن کی ہے خامد ایک گل کرے تے جب تک کو 6 نہ سنائے آندھی ہون کر ہم والا بول دے نہیں۔ میرے بھی 4-5 بھرا نے انہوں نے کہا ہی جے ایک سنائے تے 6 سنانیاں نہیں بول دے نہیں تے پھر اوتھے وہ گھر وس سکتے نہیں وستا۔ اللہ نے دوویں پہیے بنائے نے۔ بابا جی سمسام کہندے نے نا اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما۔ وہ بڑی اچھی گل کر گئے آندے نے اللہ خامد تے بیوی ایسا رشتہ بنایا، خامد تے بیوی ایسا رشتہ بنایا، پہیے 2 لاکھ سونا گڈا چلایا، اجے بھی خامد اجے بھی کسے نہ شکر عطایا، پوچھ ہوے گی او دے تائیں تے گل سن والی ہے کتوں دا مرد عورت کتوں دی آئی، بندہ لاہور دا تے بی بی کراچی دی ہے، کدے خامد کراچی دا تے بیوی لاہور دی ہے، بندہ لاہور دا تے بیوی جیڑی ہے گجرات شہر دی ہے، بیوی کسے پاسے دی مرد کسے پاسے دا، لیکن ویکھ لو رب نے جوڑیاں کیویں جوڑ دتیاں نے۔ اللہ اکبر، کتوں دا مرد عورت کتوں دی آئی، دعا دی حب اللہ آپس وچ پائی، ویکھ کے ایک دوجے نو جیون پہ پائی، ذرا بھی جدائی چلن نائی۔ عورت اپنے ماں باپ چھڑ دیندی ہے، اپنے رشتہ دار چھڑ دیندی ہے، خامد دے بدلے دے اندر خامد بھی جیڑا ہے اپنے رشتہ دار چھڑ دیندا ہے، اللہ دیاں مرضیاں نے، لیکن عورت اپنے خامد نو نہیں چھڑ دی، ہوئے عورت تے جیڑی عورت نہیں ہوتی تے پرواہ کوئی نہیں، وہ جیویں مرضی بھی کرے۔ تے بابا جی آندے نے خامد تو بیوی پیاری جان نو وار دی، ماپے تے پیکے سب دیندی دے وسار دی، اسے نو ویکھے عاشق خامد سردار دی، غیر نو تک دی نائی۔ تے گل سنن والی ہے خامد بھی بیوی خاطر کرے قربانیاں، خامد بھی بیوی خاطر کرے قربانیاں، کھٹ کھواوے پاوے گہنے تے گانیاں، کپڑے رنگا رنگ کئی مہربانیاں، رانی بناوے او دے تائیں۔ اللہ اکبر، میرے پیغمبر علیہ السلام دے کول ایک صحابی آندا ہے، آن کے آندا ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں اپنی بیوی دے نال حج تے جاواں یا میں جہاد کرن جاواں میدان جنگ دے اندر؟ آقا فرماندے نے میرے صحابی تو اپنی بیوی نہ حج کرن واسطے جا، اللہ تینوں جہاد دا ثواب عطا کر دین گے۔ کتنی بڑی بات ہے۔ میرے پیغمبر علیہ السلام دے کول ایک عورت آندی ہے، آن کے آندی ہے سونیا میرا خامد بڑا نیک ہے، نمازاں پڑھی جاندا ہے، تہجداں پڑھی جاندا ہے، نفل پڑھی جاندا ہے، قرآن پڑھی جاندا ہے، مینوں پوچھدا بھی نہیں۔ آقا علیہ السلام نے انہوں بلا لیا ہے۔ آقا فرماندے نے او میرے صحابی کان کھول کے سن لے، والی زوجی کا علیہ کا حقن، تیری بیوی دا بھی تیرے تے حق ہے، میں بھی نمازاں پڑھنا وا، تہجد پڑھنا وا، قرآن دیاں تلاوتاں کرنا وا،
لیکن میں اپنی بیویاں دے حقوق بھی ادا کرنا وا. تیری بیوی تیرے کول ہے, تو نمازاں پڑھی جانا ہے, بیوی نو پوچھدا ہی نہیں. یاد رکھ میرے صحابی, نمازاں دا مقام اپنا ملے گا, لیکن بیوی دے حق دے بارے چ بھی اللہ دی عدالت چ پوچھ ہوئے گی. ذرا غور کیجئے, اے عورت نبی علیہ السلام دی حدیث ہے جنہوں 4 چیزاں مل گئیاں. 4 چیزاں. پہلی المرأۃ الصالحہ, نیک بیوی مل گئی. دوسری چیز کھلا گھر, سونا گھر مل گیا. تیسری چیز چنگی سواری مل گئی. چوتھی چیز چنگا گوان مل گیا. یہ ورگا خوش قسمت بندہ کائنات ہے ہی کوئی نہیں. تو ہن صاحب لا لو نا کدا کدا گوان چنگا ہے تے کدی بیوی نیک ہے. فرمایا یہ جنہ خوش قسمت بندہ کوئی نہیں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جیڑی بی بی 4 کم کر دیئے, صلت خمسہا, سامت شہرہا, اطاعت بالہا. لوگو جیڑی بی بی رمضان دے روزے رکھ دیئے, 5 نمازاں پڑھ دیئے, سر دے سائیں دی خدمت کر دیئے, احسنت فرجہا, اپنے جسم دی حفاظت کر دیئے, قیامت دا دن ہوئے گا اللہ فرماندے نے اسی اس عورت نو جنت دے 8 دروازیاں چو داخل کر دے آنگے. جیڑے دروازے چو چاہے داخل ہو جائے, کام 4 دروازے جنت دے 8. سبحان اللہ سبحان اللہ. اور بیوی دا حق کی ہے سنو, نبی علیہ السلام نے فرمایا 2 بندیاں دی نماز جیڑی ہے نا انہاں دے سر تو اوپر نہیں جاندی. ایک وہ بندہ جیڑا غلام ہے اپنے آقا کو فرار ہویا ہے, جب تک وہ اپنے آقا تو واپس نہیں آوندا وہ دی نماز وہ دے سر تو اوپر نہیں جائے گی. دوجی او عورت جدے تے او دا خاوند ناراض ہے, جب تک او دا خاوند راضی نہ ہوئے اس عورت دی نماز او دے سر تو اوپر نہیں جائے گی. یہ کوئی معمولی کیس نہیں. اللہ نے کیا ہے, نبی علیہ السلام دے صحابہ گئے شام روم سیٹ تل, تو انہاں آن کے بعد کہ اللہ دے رسول اتھے دے لوگ بادشاہاں نو سجدے کرتے ہیں, تے سانو اجازت دیو ہے تھانو بھی سجدہ کریے. تے آقا فرماندے نے میرے صحابیو دنیا دے اندر کسے بشر نو سجدہ کرنا جائز ہوندا, پھر میں عورت نو کہندا تو اپنے خاوند نو سجدہ کر, میں عورت نو کہندا اپنے خاوند نو سجدہ کر. اس واسطے سجدہ جڑا ہے وہ حق میرے خدا دا ہے, حق دا خدا چھین کے میں مخلوق نو نہیں دے سکتا. میرے بھائی توجہ فرمائیے, جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جیڑی عورت گھر چ بیٹھی ہے, گھر دی 4 دیواری چ رہندی ہے, نمازاں پڑھ دی ہے, سر دے سائیں دیاں خدمتاں کر دی ہے, اللہ تے او دے رسول دی اطاعت کر دی ہے, میرے پیارے محبوب فرماندے نے اے عورت 17 ولیاں دے مقام نو پہنچ جاندی ہے. اور نبی دیاں بیویاں نو بھی اللہ نے یہی آکھیا نا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى. اے نبی دیو بیویو اپنے گھراں دے اندر ٹھہریاں رہو, اپنے گھراں دے اندر رہو, بناؤ شنگار کر کے جہلیت دیاں عورتاں دی طرح باہر نہ نکلو. تے جیڑی عورت اپنے خاوند دی اجازت تو بغیر
اپنے گھر دی چار دیواری چوں نکل دی ہے. جگاں دے پیر فرماندے نے جب تک کہ واپس نہیں آوندی کائنات دی ہر چیز اس عورت تے لان تان کر دی ہے. تے ہن کی آندیاں نے دفتر چل ہاں تے بعد میں بھی بازار جانا ہے. پوچھنا نہیں کرو